ان الحسنات یذہبن السیئات ذالک ذکریٰ للذاکرین۔ اللہ تعالیٰ فرماندا اے نصیحت قبول کرنا لے کا بڑی وڈی نصیحت ہے۔ جڑے نصیحت نو قبول کردے نے، نیکی ایک ایسی چیز ہے کہ اس دے اُتے انسان نو اللہ ثواب بھی عطا فرماندا، اس دی وجہ تو بندے دے گناہ بھی معاف ہوندے نے۔ حضرت حذیفہ رضی اللہ تعالیٰ عنہ کو روایت موجود ہے، آپ سرکار فرماندے نے نبی علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا، بندے دے کان اس دی بیوی، اس دی اولاد، اس دا مال اور اس دا پڑوسی، یہ بڑی آزمائش ہے۔ انسان دے کان یہ چیزاں بہت ساری آزمائش نے۔ اگر بیوی ڈاڈی ہوئے تو گھر چ پریشانی بن ویندی کہ نہیں بنتی؟ بہت ساری آزمائش ہو گئی۔ بیوی بچیاں دا اس نو کوئی خیال کوئی نہیں، شوہر دا کوئی خیال کوئی نہیں، اور اس گھر چو اس شوہر کو پوچھو کہ وہ زندگی کیویں پئی بسر ہوندی جس دی بیوی بڑی ڈاڈی ہے۔ گل ایک نہیں بخت والی سن دی۔ حضور نے فرمایا بیوی بھی آزمائش ہوندی، اور فرمایا اولاد بھی۔ اگر اولاد نہ فرمان ہوئے، پیو دی ہیک نہ منے، ماں دی ہیک نہ منے، نت کوئی نہ کوئی پٹھا سیدھا کام کیتی کھڑے ہوئے، یہ بھی والدین دے کان بہت ساری آزمائش۔ مال بھی آزمائش۔ اس مال دی وجہ تو انسان اس جدوں کول انسان دے آویندا تو پھر انسان اپنے آپ نو بلند تر اور دوئے تلویں دوئے انسانوں نو گھٹیا سمجھنے لگ ویندا، اور یہ جدوں مال انسان دے کولو لگا ونجے، جیلے کول ہوئے تو لوگ جھک جھک کے سلام کردے نے، اور جدوں یہ مال بندے دے کول نہ رہے تو پھر وہ جڑے سلام کرنا لوندے نے وہ بھی سلام کرنا چھوڑ ویندے۔ مال بھی بہت بڑی آزمائش ہے۔ حضور نے فرمایا پڑوسی بھی بہت بڑی آزمائش۔ پڑوسی نیک ہوئے تو اللہ دی رحمت بن ویندا، اگر بیڑا ہوئے ہر روز کوئی نہ کوئی پٹھا کام گولی کھلا ہوئے تو وہ بھی انسان دے کان بہت ساری آزمائش بن ویندا۔ سونے نبی علیہ السلام نے فرمایا بیوی آزمائش، بیوی، اولاد، مال اور پڑوسی، یہ انسان کے لیے آزمائش ہے۔ اور اگر کوئی بندہ ان آزمائشاں دے وچ پورا نہ اتر سکے، کسی بندے کو یہ جڑیاں رب نے دے پیارے محبوب علیہ السلام نے آزمائشاں دا ذکر کیتا، ان آزمائشاں دے وچ اگر کوئی بندہ پورا نہ اتر سکے، ناکام ہو ونجے ان آزمائشاں دے وچ، یعنی اگر بیوی دی وجہ تو کسی ابتلا دے وچ مبتلا ہوئے تو بیوی نو او دا جرم گھٹ ہوئے تو سزا دیتی زیادہ دیتی کھلا ہوئے تو یہ بھی آزمائش دے وچ ناکام۔ اولاد دا جرم گھٹ ہوئے تو باپ سزا زیادہ دیتی کھڑا ہوئے، یہ بھی آزمائش دے وچ ناکام۔ یاد رکھنا یہ آزمائش ہونیاں۔ اولاد نافرمانی کرے کوئی جس جوتے اس دی تھوڑی سزا بن دی ہوئے، ماں باپ زیادہ دے چھوڑے، یہ بھی آزمائش دے وچ ناکامی والی گل ہے۔ بالکل صرف نظر کر چھوڑے، یہ بھی ایک عجیب گل ہے۔ لہٰذا یہ ساری آزمائشاں نے۔ حضور نے فرمایا اگر انہاں جو کسی آزمائش دے وچ بندہ ناکام تھی ونجے تو اس دی نماز اس دے اس آزمائش دے وچ ناکامی دا کفارہ بن ویندی۔ اس نے جڑی نماز پڑھی یہ کفارہ بن ویندی، انہیں جڑا روزہ رکھیا یہ کفارہ بن ویندا، انہیں جڑے صدقات کیتے نے یہ کفارہ بن ویندے نے، انہیں جڑی لوگوں نو نیکی دا حکم دیتا ہے یہ کفارہ بن ویندے نے، جڑا اس لوگوں نو برائی تو روکیا یہ گل دا کفارہ بن ویندی۔ اس تو پتہ لگا کہ بندہ مومن جدو نیکیاں کردا، نیک اعمال کردا تے خالق کائنات جل جلالہ اس نیک اعمال دا صرف اس نو جزائے خیر بھی نہیں عطا فرماتا بلکہ اس دے گناہ دی معافی بھی نال عطا فرما دیندا۔ حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے مدینے دے تاجدار صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا جڑا بندہ فجر دی نماز پڑھ کے نا تے اللہ تعالیٰ جل جلالہ دا ذکر اذکار کردا رہندا، اپنی جگہ تے بہ کے ذکر اذکار کیتا، تلاوت قرآن مجید کیتی، حضور علیہ السلام دی ذات تے درود پڑھیا، کوئی ذکر اذکار کردا رہا، اور جلے سورج طلوع ہویا اور سورج طلوع ہون تو بعد جڑا اشراق دا ٹائم ہے یعنی سورج طلوع ہون تو 20 منٹ بعد اس نے پھر 2 رکعت نماز نفل اشراق پڑھ لے تو نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا رب اس نو ایک حج تے ایک عمرے دا ثواب عطا فرمائے، ایک حج اور ایک عمرے دا۔ اور حضور علیہ الصلوۃ والسلام نے 3 باری فرمایا انہوں پورا رب حج تے عمرے دا ثواب عطا فرمائے گا، پورا حج تے عمرے دا ثواب عطا فرمائے گا۔ حضرات محترم ایک ہوندہ کسی چیز دے ثواب، یہ رب دا فضل عظیم ہے۔ رب تعالیٰ جل جلالہ
ساڑیاں تھوڑیاں تھوڑیاں نیکیاں دے اتے ساڑھے اتے اتنا فضل فرماندہ ہے، اور حضور علیہ السلام دی ساڑھے اتے شفقت عظیمہ ہے کہ پاک نبی علیہ السلام دی امت ہونے دے وساطت نال اسی تھوڑا جہا بھی عمل کریے تو رب سن ڈھیروں نیکیاں عطا فرما دیندہ ہے۔ کتھے حج اور عمرہ کہ بندہ لکھاں روپیے لا کے اور سفر دیاں صحبتاں برداشت کر کے تے بندہ اتھے ون کے پہنچے اور پھر گھر بار چھوڑے، بیوی بچے چھوڑے، سارا کچھ چھوڑے، سارے معاملات کو ایک پاسے، دوسرے پاسے رب نے اپنے گھر دے قریب مسجد وچ بیٹھ کے اگر وہ اللہ اللہ کرتا رہے، قرآن مجید دی تلاوت کرتا رہے فجر دی نماز تو بعد بیٹھ کے، یا کوئی حضور دی ذات تے درود پڑھتا رہا، کوئی اور ورد کرتا رہا، بیٹھا رہا، اور پھر اس ورد تو بعد اس نے 2 رکعت نماز نفل پڑھ لے تو رب تعالیٰ جل جلالہ نے اس نو اتنا ثواب عطا فرما چھوڑیا۔ حضرات محترم، یہ صرف ثواب نہیں دیتا، رب نال بھی انہاں ثواباں دے گناہ بھی عطا فرما دیندا۔ یہ عملیات تھوڑے چھوٹیاں گلاں نے، لیکن ساڈے کول عمل دے وچ بڑی کوتاہی ہے۔ دوسری یہ کتے اور گل سمجھن والی ہے، جتھے حدیثاں دے وچ اس طرح دے الفاظ آندے نے اس تو مراد برابری دے وچ مکمل برابری نہیں ہوندی، بعض صورتاں دے وچ برابری ہوندی ہے، مکمل صورت دے وچ برابری نہیں ہوندی۔ مثال دے طور تے ایک بندہ حج یا عمرے دی سعادت حاصل کردا، اس نو ایک ہور اللہ تعالیٰ دے اعزاز دیتا ہے۔ ایک بندہ 2 رکعت نماز نفل اشراق پڑھ گیندا، ثواب دے وچ رب تعالیٰ جل جلالہ انہاں دوواں نو اگر مخلص ہے عبادت کرن دے وچ تو برابر دیاں نیکیاں عطا فرما دے گا، لیکن درجات دے وچ رب تعالیٰ جل جلالہ اس دے درجے ہور زیادہ بلند کرے گا جس نے حج تے عمرے دی سعادت حاصل کی تھی۔ ایک ہوندا ثواب، ایک ہوندا درجات، انہاں چیزاں دے وچ احادیث نو سمجھن کان اے ساریاں گلاں سمجھنیاں ضروری ہیں۔ ایک پاسے عمران خان صاحب دا اگر وزن ہوئے نا 60 کلو تو ایک اور مزدور دا وزن بھی ہوئے 60 کلو، تو بندہ آگے بھائی عمران خان صاحب تو مزدور برابر ہیں، تو او ایک وجہ تو برابر ہے نا، او بادشاہ ہے ملک دا، اے مزدور ہے ملک دا غریب ترین انسان ہے، لیکن وزن دے وچ تے او بادشاہ دے برابر تھی اکل، اگر وہ بھی 2 روٹیاں کھاندا تے بھی 2 روٹیاں کھاندا تو پھر 2 وجہ تو برابر ہو گئے۔ کھاون دے معاملے دے وچ بھی عمران خان صاحب بھی 2 روٹیاں کھاون، اے مزدور بھی 2 روٹیاں کھاوے، عمران خان صاحب بھی 5 نمازاں پڑھن، اے بھی 5 نمازاں پڑھے، عمل دے وچ بھی برابر ہو گئے، لیکن درجے دے وچ تے برابری کون ہوئی نا، وہ بادشاہ ہے اے مزدور ہے، بڑا فرق۔ اسی طرح نہ یہ چیزاں دے وچ بعض مقام تے حدیثاں دے وچ وہ برابری دا ذکر ہوندا تے لوگوں نو سمجھ نہیں ہوندی، وہ ہر چیز نو کل الوجوہ آکھی کھلے ہوندے نے، من کل الوجوہ برابری نہیں ہوندی۔ لہذا اگر کوئی بندہ اخلاص نیت دے نال فجر دی نماز پڑھ کے اپنی جگہ تے بیٹھ کے ذکر اذکار کردا رہے تے پھر اٹھ کے تے نماز اشراق پڑھ لے، نماز اشراق دے ٹائم تے رب تعالیٰ جل جلالہ دے پیارے محبوب علیہ السلام دی فرمان دی روشنی دے وچ رب تعالیٰ جل جلالہ اس نو اے نیکیاں عطا فرما دے گا۔ حضور علیہ السلام نے اے احادیثاں ساڈے عمل دے ذوق دے وچ جذبے پیدا کرن کان سان عطا فرمائیاں۔ ایک حدیث، اس حدیث دے راوی بھی حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ نے، آپ سرکار فرماندے نے نبی علیہ السلام نے ارشاد فرمایا کہ جدو اللہ تعالیٰ جل جلالہ نے زمین نو پیدا کیتا تے خالق کائنات جل جلالہ زمین نو پیدا فرما رہا ہے تے زمین ہلنا شروع کر دیتا، زمین ہلی، ڈولے کھاونا شروع کر دیتے زمین نے، رب تعالیٰ جل جلالہ نے زمین دے اوتے پہاڑ پیدا فرما دیتے۔ جدو پہاڑ پیدا ہوئے نا زمین دے اوتے تو زمین ہلنوں رک گئی، فرشتیاں نے پہاڑاں دی طاقت دے اوتے رشک کیتا، تعجب کیتا کہ مولا یہ کتنی طاقتور چیز پیدا کیتی ہے کہ جناب جدو اے پیدا ہوئے نے زمین دے اوتے زمین دی جنبش نو نے ختم کر چھوڑیا، زمین دی ہلن نو، زمین دے لوڈے کھاون نو نے ختم کر چھوڑیا۔ رب تعالیٰ جل جلالہ دی بارگاہ وچ فرشتے عرض کردے نے باری تعالیٰ یہ پہاڑ تو طاقتور بھی کوئی چیز پیدا کیتی ہے؟ رب تعالیٰ جل جلالہ نے ارشاد فرمایا کہ ہاں میں پہاڑ تو طاقتور چیز بھی پیدا کیتی ہے۔ باری تعالیٰ وہ کیڑی چیز ہے؟ اللہ تعالیٰ جل جلالہ نے فرمایا لوہا پہاڑ نالوں بھی طاقتور ہے۔ فرشتے نے پھر سوال کیتا باری تعالیٰ لوہے تو ود بھی کوئی طاقتور چیز دنیا دے اوتے پیدا کیتی ہے؟ خالق کائنات جل جلالہ نے فرمایا ہاں
ਲੋਹੇ ਤੋਂ ਤਾਕਤਵਰ ਚੀਜ਼ ਵੀ ਦੁਨੀਆ ਦੇ ਉੱਤੇ ਪੈਦਾ ਹੋਈ ਹੈ اور ਉਹ ਅੱਗੇ अर्ज की बारी ताला अग तो वध के कोई ताकतवर चीज़ पैदा की है। रब ताला जल्ला जलालहू ने फरमाया हाँ अग तो वध के भी ताकतवर चीज़ पैदा की है। बारी ताला वो केड़ी चीज़ अल्लाह ताला जल्ला जलालहू ने फरमाया पानी। फिर फरिश्ते ने सवाल किया मौला पानी तो वध कोई ताकतवर चीज़ पैदा की है। खालिक कायनात जल्ला जलालहू ने फरमाया हाँ पानी तो वध के ताकतवर चीज़ मैं हवा पैदा की थी। फरिश्ते ने फिर सवाल किया बारी ताला हवा तो वध की भी कोई ताकतवर चीज़ पैदा की है। रब ताला जल्ला जलालहू ने फरमाया हाँ हवा तो वध के भी एक चीज़ में ताकतवर पैदा की है। बारी ताला वो केड़ी चीज़ है। फरिश्ते ने जदों पूछा तो रब ताला जल्ला जलालहू ने फरमाया इब्ने आदम दा एक हाथ दे नाल अल्लाह दी बारगाह विच सदका देना इस अंदाज दे नाल कि वो अगर सज्जे हाथ नाल देवे तो खब्बे हाथ नू पता ही ना होवे ये इन्हां सारियां चीज़ां नालों ताकतवर पैदा कर छोड़िया। दोस्तों हक परस्त उलमा की इल्मी ईमान अफरोज़ तकारीर सुनने के लिए हमारे चैनल इस्लाम हम तेरे हैं को लाजमी सब्सक्राइब करें। शुक्रिया।